جدی چپ یزیدیت دا محل گرا دے اس چپ دے مالک دا نام سجاد آدھا جا نکل جا بس تیری چپ کھا دے حداد نو آدھا انہاں دے کڑیاں زنجیر کٹ دے جا لے جا نکل جا سید ساجدین آدھے پھر میری شرطہ نے جڑا جتدا ہے وہ شرطہ منوا لٹ کر بلا دی سر شہداء دے ترے محمل جزلم دا پتر مہاری وکھری حویلی جتھے بابے دی ازاداری کراؤں آدھے ساریاں ٹھیک نے پہلی نہیں مننی کیڑی لٹ کر بلا دی امام آدھے نو کیوں نہیں دیندہ آدھے لٹن والا میں کلہ تے نہیں 36 ملکاں دے بندے ہاں جدے ہتھی جیڑی شاہی لٹ کے گھر لے گیا کتھوں میں کٹھی کروں ہاں اس دا طریقہ ہے حسین دا پتر میں تو ان کاغذ قلم دعا دینا پیو پتر بے کے فہرست بناؤ امام فرمائے کہ دینا جی کاغذ قلم دعا مدینہ الموں کار کیا دے لے نانا ہار گئے نہیں نانا جو منتاں کر دینی نانا تیری فتح ہو گئی نانا پیو پتر فہرست بناؤ اپنے نقصان دی جیڑا میرے کولے او پورا کرو جیڑا نہیں کھلے ہتھی پیو پتر قیمت پاؤ میں خزانیاں دے بول دیاں آخری بندے تک ہائی نہیں کریں گا شاہ جگروں ٹھیس لگے گی بے غیرتہ دے جیڑی نیوں او دی قیمت لے لے ایتھے جگر تے ہتھ رکھ کیا دینا ظالمہ میری ماں دے برکے دی کے قیمت دینا او بدبختہ میری دھی دے تماچے دا ملکے دینا ہی او حرامیاں میری بہن دے دوران دی قیمت کتنی ہے تیرے کو آدھے پھر اور اس دا حل کو نہیں میں کیا کروں باکر وہاں دن اٹھو میرا پتر چلیے ایچھے تڑپے ہے باکر لوم تڑپ پر میں کیوں بابا اسی امام نہیں ساری زندگی اسی چپ رہنا بابا اجازت دے میں پائی دا حساب لوں پتر دے مولے تے ہتھ رکھ کے دن بس باکر آئے گا جلالیاں آئے گا کہرے خدا بن کے آئے گا ذل جلال والاکرام دا مظہر آئے گا کہر بن کے نوتے ٹوٹے گا تے میں آج پیووں کے وعدہ پہ کرنا ایک تماچے دا مول پائے گا واقع منتقم آئے گا یہ اس دی ڈیوٹی ہے آؤٹر چلیے زندانی چاہ گئے علی دیاں دیاں نوہاں زندانی کھلو کے دعا پہ یہ مانگ دیاں نے میرا اللہ میرے سجاد دی خیر ہوئے میں نسل مکائی یہ پتر بچان واسطے کلے ہی ٹور گئے نے مالک تو ہی محافظ ہیں پیو پتر آئے نے تے آج پہلی باری جدا آ رہے ہیں اکھان پچ رت زیادہ ہے داڑی تلے ہاتھ رکھ کے میری سینہ دیئے پھر ماریا نے فرما نہیں رو کیوں رہے ہیں کوئی اور بازار ہے جی تو پھرانا نہیں اماں کوئی دربار دی پیشی ہے اماں نہیں تھی فرمائے پتر حوصلہ کرنا سجاد ماں بھی ہیں تیری میں تیرا بابا بھی ہوں میں تیری پھوپھی بھی ہوں سارے رشتے نے تیرے میرے نام کنوں دس نہیں میرے سوا کتنے دکھ اندر رکھ لیں گا دسیا کر میں نہ اندر رکھیا کر میں نسل مکائیے تنو بچان واسطے بول میرا پتر ایڈا ڈاڈا کیوں پہ رونا ہے فرمایا ماں کی میں نہ رواں ادھی راتی بلا کیا دے تیری قید رہائے شیعہ بندے دی ہائے نکلے فرمایا تے رہائی آلے دن تے نہیں روی دا ترے واری سجاد زندانی سجے ویکھے ترے واری کھبے رات رو کیا دے نمہ کیڑا فیدہ آج رہائی دا او تے مر گئی ہے نا کون جڑی نت پوچھ دی آئی سجاد پکھی کن میں نہیں کاش آج میری بہن معصومہ ہوں دی اچھا سجاد پھر ٹور گیا نال تے نہیں نہ مر جائی دا میں بھی تے ہاں نا 9 بھیراواں دی جنازے چھڑ کے میں تیرے نال بازاراں چاہیے تے سجاد سچی پوچھے نا میں توڑے پیو پتروں دی محبت دی کہہ دینا کسے دی جرت ہے میں غازی دی بہن میرے ہاتھاں کوئی رسیاں پا لے میں تے تیری حفاظت واسطے آئی ہوں میں وعدہ کیتے ہیں نانے نال میں تیرے پتروں دی نسل بچا کے آواں گی اچھا آؤ بھائی اتھے پھر بی بی پاک اعلان کیتا ہے ساریاں مستوراں آؤ سید الساجدین توڑی رہائی کرے ساریاں رسیاں کھلائیاں نہ آئی اصغر دی ماں رباب سید الساجدین خود چلے گئے اماں رباب جیوے حسین دی پاک دا وارث اماں میرے اللہ حد کرو نا میں توڑیاں رسیاں کھولنا
فرمایا نہیں سجاد جتھے لے جانا جے بجے ہتھیاں نال لے جاؤ میرا پتر۔ نہیں اماں، فرمایا سجاد میری منت ہے یا میریاں کڑیاں نہ لہا یا میں دھی دی قبر تے نہ لے جا۔ کیوں اماں؟ فرمایا معصومہ پوچھ لینا ہے اماں تیریاں تے لہ گئیاں میریاں قبر وچ بھی مرحبا مرحبا۔ سونا گریا ہو گیا میں حکمین کراں، لیکن ایک جملہ میں ضرور پڑھنا چاہنا، بڑی منظوری والا جملہ، جڑے رہ گئے انہاں دا بھی آنسو آئے گا۔ اتنی بڑی عطا، اتنی بڑی خیرات ہے۔ پھر قافلہ شام چوں نکل کے کربلا پہنچیا کہ اسی چیلم منائیے۔ سب تو پہلے قافلہ ابوالفضل العباس دی قبر علی دی دھی قبر نال بیٹھی ہے، چم کے نا بوسہ دے کے دی عباس میں زینب عباس میں تورن دیاں جاچاں آ گئیاں، عباس میں بولن دے طریقے آ گئے، عباس اور میں ٹور لینیاں، عباس تو میری طاقت ہے، تو میرا سہارا ہے، تو میری ماں دی دعا ہے۔ عباس انہاں ہتھاں تو چاہ کے میں تن کھڑایا ہے، آج بڑی اوکھی ہو کے تیری قبر تے آئی ہیں، میری مدد کرنا۔ قبر چوازی نوکر کی کر سکتا ہے؟ فرمایا اٹھنا قبر چبایا میرے نال ٹور حسین دی قبر تک میرے نال ٹور۔ اے تے قبر شام چوا گئے اے قبر ہے اٹھے کیوں نہیں؟ فرمایا حوصلہ مک گئی غازی، غازی میری ہمت مک گئی ہے، میں سمجھا نہیں۔ فرمایا میری طاقت بان میں حسین نال کوئی گل کرنی ہے، شیعہ بندے دی ہائے نہ نکلے میں دکھ ہوئے گا، عباس دن کیڑی گل کرنی ہے؟ فرمایا کہ دساں حسین دی قبر تے جا کے میرے جو حوصلہ کوئی نہیں، کیویں آکھاں سکینہ مر گئی ہے۔ عباس اٹھ میرے نال ٹور، حسین دی تعویذ کو اللہ ماں اللہ ماں اللہ ماں۔ ستویں دن پھر قافلہ اٹھیا چہلم منا کے مدینے، ایہی ٹائم ہوئے گا جڑا ہونا مدینے دیاں گلیاں چلان ہویا۔ علی دے 18 پتروں چوں محمد حنفیہ باہر آیا، ذہنی چاہی بہت بڑا قافلہ ہوئے گا، خیمے لگے ہوں گے، کناتاں محمل بچے مستوراں، اکو خیمہ 3 محمل۔ فرمایا کدی بھی نہیں ہے ساڑھا قافلہ، ساڑھا تے 53 معاملہ دا پورا۔ آؤ واپس ٹور چلیے، مڑن لگے نے تو محسن سادات متھے تے ہتھ رکھے، السلام علیکہ یبنا امیر المومنین، امیر المومنین علی دا پتر میرا سلام۔ فرمایا علیکہ السلام ایتو حضیفہ، وڈی اماں میرا بھی سلام، تسی مومنہ ہو؟ امیر المومنین میرے بابے نے تسی آکھیا نا؟ جی جی جی۔ فرمایا ایک باری پھر سلام کرو، دوجی واری، ایک باری پھر، تریجی واری، چوتھی واری، حیران ہو کہ دن کیوں علی دا پتر کدی نہیں جے کسے کیتا؟ فرمایا فضار عرشی فرشی کر دینے، لیکن راز ہے تیرا لہجے چ کوئی راز ہے۔ کہ راز ہے؟ فرمایا تیرا سلام دا لہجہ انہیں جی میں ساڑی فضا دا لہجہ ہے، تڑپ کیا دیئے چہرہ میرے الکار تے میرا چہرہ ویک، لہجہ نہیں فضا میں آن۔ حیران ہو کہ دن تے تیرے نال میریاں بہنہ بھی آن۔ فرمایا خیمے دا پردہ ہٹا، خیمے دا لڑ ہٹایا، 12 بیبیاں مٹی تے بیٹھیاں نے، ایک ایک دا 2 واری چہرہ وے کے حنفیہ دن اٹھنا دس انہا چو زینب کیڑیا۔ مرحبا تلیاں ٹیک کے اٹھ کیا دیئے ویر گاللہ زینب میں شیعہ سنیا 8 ربیع الاول مدینے دیاں گلیاں چج پھر وہ اعلان پہ آندہ ہے جڑا 28 رجب دی دیگر غازی کی تائی الحجاب، مدینے آلے آؤں گھرائیں ٹور جاؤ، دروازے بند کر لو، سیدزادیاں آ گئیاں۔ اعلان سن کے مدینے دے لوگ بھجن لاپے، دکانہ کھلیاں چھڑیاں، بازار خالی ہو گئے، جان دے آن علی دا جلالیاں لا پتر آ گیا، ممبر دی ملک سمیں او لہجہ او روب و دبدبہ، بازار خالی ہو گئے، عورت مدینے دی آدھی میں دروازے دی بیل کی چوے کھنگازی کیڑی حالت نال آیا ہے، آدھی میں حیران ہویاں، لہجہ عباس دے روب و دبدبہ غازی دے اعلان کرنا لا غازی نائی، غازی دا 5-6 سال دا پتر عبید آئے، جدے وال کھلے ہوئے جدہ گربان چاہ کے رو رو کے پیادہ گھرائیں ٹور جاؤ، دروازے بند کر لاؤ، زینب اجڑ کے آگ۔ اللہ مان بھائی، اللہ مان بھائی،
جنوں ودیا کرن والی کتار بھراواں دی آئی اج کوئی نہیں رہ گیا 28 رجب دی دیگر جن بھراواں چڑھایا اج لہان والا کوئی نہیں چک دے نال آلیا قبر نبی دے نال درخت کھجور یا بیری دا جدا سرا لے کے علی دیاں دیاں لتھیاں ٹردی نانے دی قبر تے آئیے قبر تے ہاتھ رکھیا دیئے نانا دسن آئیاں دین بچ گیا نانا پتر تیرے کربلا رے شام میں کلی گئیاں نانا پیو بختاں چوے دیاں نو بڑے مانوں دے نو یار چک دے نالا لیا میں چھوٹا جا شبیر دا ذاکر میں نے قرآن دی قسم ہے میری خاندان میری فیملی نو میری کنڈ پیچھو مان فخر کر کے دس دینے ساڑھا بالخصوص میریاں دیاں گھر بیٹھیاں مطمئن سہیلیاں نو دستیاں نے اپنے اہل عیال نو دستیاں نے اسی شادیاں دیاں انہوں نے اتنے مانے انہوں نے پاک کے ساڑھا پیو ملکنج مشہور ہے ملک دے کونے کونے تے مجلسہ پڑھ دے اللہ نہ کرے ساڑھے تے جتھے اوکھی بن جے ساڑھے پیو دا کوئی نہ کوئی واقع اللہ نہ کرے موٹروے تے میریاں دیاں تے اوکھی بنے انہوں لے کے چک دے نالا کے علم والا گھر ویکھنے اینو کھڑکاؤ انہوں دسو سیزا کر دیاں توڑا بوا کھڑکان میرا نالین میں نے پاک کے تسی میریاں دیاں دے سار پہ چاہ کر لے سو قرآن دے میں نے قسم ہے 8 ربیع الاول آئی نانے دی قبر تے بے کیا دیئے نانا میں تیرے امتیاں دے بوئے کھڑکائے میں بوئے کے کھلو کیا دے جدا کلمہ پڑھ دیو دے نا تے چادر دیو نانا حسائی دین دے رہے تیرے امتی میرے پر کے لٹے آفرین نانا من امان اس سے گل دے حسائیاں چادرہ دیتیاں تیرے امتیاں لٹیاں میں ویڈیو کلپ یوٹیوب تے ویکھے فیصل آباد شہر دی مجلس روز عاشور دی ذاکر چوکیچ مجلس پہ پڑھ دیتا حد نگاہ مجمع اس پاسو پائیں 10 بندے آمدن قطاری ذاکر رک جاندے کونو ادن اسی غیر مسلمہ مجلس سنن نہیں آئے اسی کی مسئلہ پوچھن آیا بولو ادن اسی علاقے دا پادریاں میرے نال عیسائی نے اسی کوئی نیاز دینا چاندے ہیں لیندی ہو یا کوئی نہ اسا کیا عیسائی ہو کیڑی نیاز لے آئے ہو پادری آدھا ہے اسی چادران دی نیاز لے آئے کیوں دین دی آدھن انہاں نے گواہ بنایا کل دسے اسی لٹن آلیا چونا ہے اسی مباہلہ تو لے کے بازارہ تائنہ دیاں دھیاں دا نانا کدی قبری چباہرہ تیرے امتیاں اتنا تیرے پترانو نہیں مارے آج اتنا تیریاں دیانو مارے نانا تو تے شریعت منائی آئی حیوان دے سامنے دوجہ حیوان ذبح نہ کرو تیری قسمیں میں سکی بہن آئی من وخا کے حسین مارے آنے نانا تیرا بڑا پیارا پترائی حسین دی میں ایک نشانی لے یا کیڑی او چولا جڑا شبیر دا جمال لٹ لیا لٹی چو چولا میں لیا آلیا قبر تے رکھیا قبر حلاوے کھاون لگ پئی ممبر دی قسمیں قبر تو چولا چاہ کیا دیئے نانا حوصلہ کر دن دا وقت میں تن پتر دا چولا وے کھایا نانا دعا ماں قدیرہ دوے لاوے میں زینب اپنی کمیز لے کے آؤں نانا پھر پتہ کری امتیاں تیرے پترانو زیادہ مارے یا تیریاں دیانو قبر حلاوے پہ کھان دیا آلیا جھک دی پھرا دی کمیز چھکیے آلیا دے سارے چو سرخ پسینے دے قطرے ڈھٹھے یسرب نو زلزلایا فرمایا نانا مر جائی سار کیوں زخمی ہے رو رو کے پیا دیئے میرے سار تے زخم ننے زیادے میری چادر ظالم لائی ہو میں جھڑ دی رہیاں لعنت اللہ